غرق ہویا تے کہیں دی بھین نس گئی جے مینوں کولی ماری آ بے غیرتیو۔ کہیں دا بیڑا غرق ہویا تے کائیں کولی مینوں ماری کمینے۔ تینوں ہن کی وج گیا ہے؟ کولی آئی ہے جی، میرے متھے وچ چھٹی، بیٹھا ہویا سوں، کائیں ماری مینوں؟ ہاں پپلی، آ کولی تاں تینوں واقعی ہی لگی ہے۔ ایہ ہے کیہڑے کتے دے بچے دا کم آ؟ ایہ سر تاں نہیں پاٹ گیا؟ میرا خیال ہے گوانڈیاں دا کم ہے۔ انہاں دی تاں میں اج طبیعت پاڑ چھڈنی ہے ویسے۔ توں میرے نال چل۔ چلے نا اج، چل، نبڑ لینا کمینیاں نال۔ اج میں بھانڈا ہک وی نہیں گھر رہن دینا، میں سارے پھیلا دینے نے۔ او کرماں آلیا، خیر تاں ہے، کیوں سٹی جانی؟ کوئی کپڑے پے نہیں سٹی جانا، کی تار تے سٹوں انہاں نوں؟ میں سارے ہی پھیلا دینے نے اج، سارے۔ او سٹدی کیوں پئی، کوئی سانوں تے دس۔ مائی، رک جا، ادھر گوانڈی وی رہندے۔ پھٹے منہ، او وی ساڈے گھر رلے پیتا رہندی ہے۔ اگے آ کولی ماری ہے۔ تیرا ہی سر ٹٹا کہ توں میرے سائیں دا کھوپر پاڑوں ہے۔ او کولی کیہنوں ماری سن، مینوں تاں دس۔ آ کولی تیری رن بھانڈے چا کے مریندی مریندی میرے گھر والے دے متھے جا ٹھکی ہے۔ آ کولی اپنی تے نہیں ہے۔ اپنی نہیں، کوئی پراہنا آوے تے استعمال تے کرنی پے جاندی۔ رکھ ایتھے تے اونوں ماری کیوں ای کولی؟ آ کولی اپنی نہیں ہے۔ او تے اونوں کیوں ماری ای؟ میں اج سارے بھانڈے پھیلا دینے نے۔ تے میں ایہو گڑوا جیہا تیرے ڈھڈ دے وچ پاڑ کے گھد دینا، جے اگر توں ہن اوتے سٹیا تاں۔ اے کولی میری نہیں ہے، میری کولی نویں ہے۔ تے نالے میں تے سالن واسطے سٹی ہے، تے توں ویہلی لے آئی ہے۔ اوئے ہوندا جو کھوپرا پاٹ جاندا تاں اوندا ذمہ وار کون آ؟ مینوں کی پتہ ہے؟ مینوں کی پتہ ہے؟ قصور تیرا گھر والا ہووے کہ ہو توں۔ آ میاں سواݨی اٹھا لا، ٹھیک ہے نا؟ بار بار میتھے چڑھدی جاندی۔ او، سواݨیاں رل رہیاں نے، رات وچلے سن کتا نہ بھونکے۔ تے تیری سواݨی، میری سواݨی کوئی گل تینوں کیتی ہے؟ تیری سواݨی پلکی تے مینوں گل کیتی کونی۔ او تے او سواݨیاں دا جیہڑا، توں وچلے سن حصہ نہ لا، میں تیرے دند بھن دے۔ اوئے کمینے آ، آئے سواݨی نوں ہتھ چ کر لا۔ ہن کولی ساڈے لے نہ آوے اڈدی۔ او میاں، میری سنے نا گل، ہتھ چ کر لا کی بلے رے؟ تے دوئی گل ہے، آپاں سکے بھرا ہے، نال نال اپنا منہ ہے تے آپاں لڑی، او وی گل چنگی نہیں ہے۔ میں میاں منت توں کرنا با گل جتھے وی۔ نالے گٹا، میری گل سن، ہالے کوئی کولی کولی تے میں سٹی کوئی نہیں۔ اے کولی اپنی نہیں ہے، میں تے گڑوی سٹدی پئی آں ہالے۔ تے اوندے کھوپرے جیہڑی لگی، او کیندے لگی؟ اے اپنی کولی نہیں ہے۔ دیکھ لے پپلی، تینوں گڑوے نال پھڑکاؤ ہوئی آ، کولی تے جا وجی کائے نہیں، گڑوا تے سدھا وجیا تینوں۔ توں نا آدی حرکتاں توں باز آ جا۔ اج دی تینوں غلطی دی نا میں معافی دتی جانی ہوں۔ دوجی واری ساڈے گھر ککھ وی آیا نا، او چا کے ہتھیار بنا کے سدھا گھوب دینا۔ چلو مائی آ وے، ضد چھڈو، میں تیری منت پیا کرنا تے تیری وی، جا۔ اے نہ ہووے۔ آ سارے کالے بھانڈے کر چھڈدا، میں تاں اک بھانڈا وی نہیں گھر رکھوں، میں سارے پھیلا چھڈنے نے۔ او تینوں میں تیرا منہ ہی کالا تے مگروں بھانڈے ہی کالے ہونے نے۔ چل میرا سن لئی ہن، چپ کر جا۔ اچھا، جیہڑی وی شے میں سٹاں، انج کر کے سٹاں، ہیں؟ نی لکھ دی لعنت، میں تیرے مارنی منہ تے چنڈ تے تیرا منہ پچھلے پاسے لگ جا۔ تینوں وی ماراں، اے لے۔ او مائی، اخروٹ دے پوترا، ٹھل کے رکھ۔ ویسے نا، اے تے تیرے گھر والے نوں ملنی چاہیدی ہے۔ تینوں چاٹ ملنی۔ او یار، انہاں نوں ڈاکو۔ بے غیرت، جے سل تیری سواݨی مینوں مریندی، شرم نہیں آندی؟ چل۔ پپو آ، مینوں بڑی وجی آئی۔ چلیے گٹے کول، ایہ وی لنگر بڑا پاڑدا، اج آپاں ایندے گھروں جا کے لنگر پاڑنا ہے۔ اچھا، ٹھیک ہے، آ جاؤ چلیے۔ آ جاؤ۔ اے کتیا، او نہیں نہیں، او گٹیا، او تیرے دوست آئے نے۔ کدے مر گیا، آواز بوز نہیں دیندا، او کھا ویکھیے۔ او کمینیا کتیا، او بے غیرتا کسے برود دے پوترا، کتا کینوں سدیا اے؟ ایہ تے یار میرے بیلی آ گئے تے بھرا میرے آ گئے، بسم اللہ، بسم اللہ۔ ہاں گٹے بھرا، کی حال تیرا؟ ہور؟ بسم اللہ۔ او زنانی انہاں نوں وی مل لا کے، میرے نال نہیں آئے۔ بسم اللہ، زنانی گلر، کیویں کیویں؟ میں آکھیا بھرا گٹے نوں اج مل آئیے۔ ساریاں مل لیا کالے گلرا، توں وی مل لا آ کے۔ کدی منہ وی دھو لیا کر۔ بھائی جان، ٹینشن نہیں لینی، گھر تہاڈا اپنا ہے، بہو۔ تے بہو، منجی منجی کوئی نہیں ہے؟ منجیاں والی وی جیویں سوہنیا ساڈی کمیٹی ہے، وی راتی سانوں ڈھیندی تے آ کرسیاں نہیں آ جیہڑیاں ہوندیاں پٹھیاں والیاں۔ اچھا۔ بہونا ہوندا تے تاں راتی سمنا، آ گوانڈیاں نے منجی چا کے بہندا۔ آ بیلی نے، بہہ چلو یار۔ آ وی برود دے پتر آئے کھوتن تے گھر چ کوئی شے کوئی نہیں، بیگم نال تے گل کراں بھئی انہاں نوں کوئی کھوانا پیوانا نہیں کہ کوئی۔ آ گیا۔ او ڈرامو! ڈرامو! لکھ دی لعنت ای، کی حال حال پائی ہوئی اے؟ بک بک مٹھی کر، آؤ کسے سنتاں دے پتر آئے کھلوتے نیں میرے گھر مہمان بن کے۔ تے ہن کہ لکانا ای انہاں نوں کوئی نہ، گھر شے تاں ہے اگوں کائی نہ۔ توں لکن والی کوئی شے گھر لیان کے رکھیں تے موڑی گل اے نا۔ حوصلہ کر، میں گلر وانگ چپ چپ منٹ توں بعد انہاں دے بوہے توں کرنا کھانا۔ ہن او آ گئے تاں کیہڑی گل اے؟ ہن کوئی شے پئی اے کائی نہ۔ گھر کوئی شے وی کوئی نہیں، نہ سبزی، نہ آٹا، نہ گھیو، نہ مرچ۔ توں انہاں دے گھروں کھا کے آؤنا کہ میں نہیں کھاندی۔ او لعنت اے ایہو جے مرد۔ اور کرماں والی اے، ایں کم کر۔ پپلی بھرا لے جا، کوئی کولی کولی سالن دی تے لے آ۔ پپلی بھرا لے جا، کولی کولی سالن دی لے آ۔ میں تاں ہڈوں وی نہیں جاندی، سمجھ آئی؟ آپ جا، کولی چا تے لے آ۔ اوئے مینا تائی، میری عزت دا سوال اے، میں انہاں دے بوہے تے ٹکر کھانا، میری بہوں عزت کردے نیں تے عزت بنی ہوئی الحمدللہ اے، تے میری عزت رکھ۔ تے الحمدللہ کر کے توں آپ ہی جا۔ پہلی تاں گل اے، میں اتنے شریکاں دے وچوں ٹپ کے جاساں، کولی لے کے بوہے تے، بھاویں بھرا ہی اے، مینوں سالن دے۔ ایتھوں دا سوانیاں دا کم اے، سوانیاں نال وڑنا کہ بندیاں دا؟ توں جا تے مہربانی کر کوئی کولی کولی اوندے نال سالن دے۔ جا چپنی کدو دے منہ والیا، وگ تے میں ہن جانی آں، تے اگر توں کھاون جاویں کسے دے گھروں، ٹھیک اے، جانی آں۔ شکر اے، ہک تاں سر گئی۔ چلو، اللہ کرے کوئی ول شے پکائی ہووے۔ اچھا، سالن تاں میں لے آساں، مینوں ایہہ اس گل نہیں دسی، روٹی کدوں لینی، سو پیا لیندا پھرسی روٹی۔ اللہ کرے تے سالن دے دیون، کتے تیرا وڈھن لگ پوے۔ باجی نادیہ، باجی نادیہ۔ حکم کر، کیویں آئی ہیں؟ باؤ پپلی، میں سالن لو آئی۔ تے پچھ لا دے آ سالن۔ باجی آہدی آ سالن تے دے تے۔ کی گل؟ ویکھے نا، اوقات آ گئی اے۔ او توں رڑدیاں کردی اے۔ اے پپلی، لکھ دی لعنت ای۔ اوتھے تے بڑیاں پھنڈاں پئی مرینی ایں۔ ہن او آ گئی نا اوقات۔ منگن پنن والی تے تہاڈی عادت گئی کائی نہیں۔ ویسے وی اج باجی تھوڑی پکائی اے، ساڈا آ نہیں مسے ڈھڈ بھریسی دوواں جیاں دا۔ دی لعنت ای گٹیا، اینیاں گلاں میں سننیاں نہیں آ۔ ہک تیرے پچھے سندی پئی ہیگی۔ باجی جے گئے تے سالن دے چ نہیں ہے تے نہ اینیاں گلاں سنا۔ گل سن میری۔ پپلی، اینوں او گل سنا کہ کتے دی پونچھ ٹیڑھی اے تے ٹیڑھی ہی رہنی اے، نہ راتی صحیح ہونی اے تے نہ دے صحیح ہونی اے۔ اینوں میں ٹھلنا، توں رک جا۔ اج پکایا اے اساں ککڑ شریف۔ تے پہلی گل اے، ککڑ شریف جدوں میرے گھر پکدا نا، میں کسے نوں سالن دی کولی نہیں، اوندا پونچا وی نہیں دیندا۔ اچھا باؤ پپلی، پونچا وی توں نہیں دیندا، توں رن ایں کہ بندہ ایں؟ میں بندہ ہاں۔ تے مڑ ہنجڑے والیاں کیوں گلاں کردا پیا؟ اوئے ویکھ لو بھئی گھر آ کے رن مریندی پئی اے۔ لا لا لتر، تیندا منہ رنگ تے باجی دی جگہ نوں رتی لال ہو کے گھر والی کول جاوے تے ویکھی تے اتھے میک اپ کروا کے آئی اے۔ توں جا آدے گھر، کوئی سالن سولن۔ میں ایڈے پیار نال سالن اج منگن آئی آں، اگوں تسی بدتمیزی کردے پئے نے دے۔ اک منٹ بہن، باجی مڑ جا وڈا کولا چا لے، نکی جی کولی اندے چ کی آونا؟ جا گھرے تے وڈا کولا لے آ۔ توں ایندے چ ہی مینوں دے چ جے کردے نے۔ ایندے وچ میرا منہ نہیں بڈدا ہیگا۔ او بھائی بکواس نہ کر، سالن کوئی نہیں، تماں دے رہا۔ تماشا بنے ہوئے۔ او وہ تو آپ ہی مرنی بھی جھوٹ بھرا لگ جاوے کھچ زمانے دی، جا۔ او فٹے منہ تیرا، جے بوٹی دینی کوئی تے دے چھڈو۔ کوئی نہیں بوٹی شوٹی، جا۔ بوٹی کوئی نہیں۔ پپلی، لانتا ہی نہیں ہونا۔ بڑا سوہنا ہے گیندا۔ اے مکسے اور کسے نوں لا کے میرا سر پاڑن لگی ہیں تے رڑی کڈن لگی ہیں۔ تے آ نہ کھلو، اور آ کے کھلو۔ میرے گھر والے تے لگدا ڈورے سٹدی ہے باندری جی۔ ویسے ہی نا، ایتھے بڑا شغلہ ہو گیا، اسی تنگ ہو گئے۔ چل، نکلدی۔ لکھ دی لعنت ای تیرے ایڈے مرد تے، سوانی ڈکی نہیں جاندی، تے آیا ہی وڈا، جاندی پئی آں میں۔ آ، تینوں سالن دیندا تے مڑ میں چنگا سا، تماشا بنیا۔ مان دا بڑولا، اے گلاں تینوں ایہو جیہاں کیویں کریندی ہے؟ کردا ہے، تیری لت وڑ کے تے اوندے منہ تے دے دیواں۔ گلاں کیویں کردی او تیرے نال؟ ایڈی میری لت ویہلی کوئی نہیں، جیہڑی وڈھ کے توں اونوں دینی۔ میں ٹردا واں نا، تینوں چنگا نہیں لگدا۔ نہیں پپو ٹپو تو مڑ سچی تھاں۔ چل ہیلپ کرا۔ پوڑی چا تے لوا، میں کبوتر ویکھنا چینا۔ گٹیا، کی دیر ہونا؟ دیر کے شے دی، بیٹھے نے جھٹ، بیٹھے رہو، دیر کے شے دی۔ روٹی روٹی دا کرے آیا۔ مڑ کھاونی نے۔ کھا لئی سا۔ میں کو سور چیننا، میں لگدا جی اتنا ہی چھڈو۔ چاہ سور۔ ہو کرمالیا۔ او۔ تیری پھپھی مر گئی، مینوں تاں کائی دس سو۔ پھپھی مرے تیری، سس مرے تیری، بہن مرے تیری۔ اوئے ہویا کی اے؟ مینوں نا اوہ پپلی کپلی جیہا نہیں اے جیہدے توں مینوں گھلیا آہدا۔ مینوں آہدا سالن تے کوئی نہیں اے تے مینوں سوہنیو ہتھ تاں آہدا وکھاوو۔ مڑ مینوں آہدا توں مینوں سوہنی بڑی لگدی ہیگی آہندی۔ پکلی آ، پپلی آکھیا اے؟ ہاں۔ اوہ ہے کتھے؟ گھر ای کتا۔ اور چل میرے نال، پہلے میں تیری سُرت چاواں۔ چل ٹر کھاں۔ اور۔ اپنی ایتھے دال نہیں گلدی، چلو۔ اچھا۔ چلنے آں، آ جاؤ۔ میرا پترو، ایہہ کم ہو گیا الٹ۔ آپاں چلیے۔ آ جاؤ۔ آ جاؤ۔ اج روٹی کوئی لبھی، پہلی واری کھان آیا سی۔ کھلا وے نا، سوٹا چا لئیے، آئے توں متار چا۔ چا لئیے۔ ایندی تے بند۔ او باہر آ بے غیرتا، ائی باہر آ۔ کی کہندا اے دلڑ دلڑ؟ او چوتیا شرلی، تیری جرأت کیویں پئی اے میری زبان نوں بدتمیزی کرن دی؟ تیری سوانی، تیری سوانی نال قسم اے اللہ دی، میں کوئی گل نہیں کیتی، پنڈے نال ہی آئی۔ گھر جا کے کی پئی آہندی اے؟ کی پئی آہندی آئی؟ آکھیا میں سالن لون گیا، مینوں آہندا توں سوہنی بہوں اے، مینوں توں پسند اے۔ اچھا۔ مینوں توں چنگی لگدی۔ اچھا۔ تے تینوں بڑا گھر لگا ہویا۔ آ ڈیگ دے کڑچھے نوں، کالے منہ نوں میں کی کرنا؟ میں جیہو جیہا سوٹا ہوویں تے اوندا منہ وی اے، کول تاں میں وی اکے سر تینوں چھیڑ لیا، کتھوں چھیڑ؟ او کیا بولدی؟ توں کیا نہیں گل کر ایتھے آ کے؟ مینوں آکھیا اس کمینے نے۔ تائی مار کے لت وی مار چھڈی۔ چپ کر جا۔ لایا جیہڑا بندے لائے نے، لایا ہن۔ کتے دے پترے، توں آئی رن لا لے تے پراں وگ، میں گھر آئے نوں۔ اٹھی ہن۔ نکل۔ اے میرا ببو ڈبو۔ صحیح کیتا اے؟ ہاں، صحیح کیتا، صحیح کیتا۔ اٹھی۔ بس۔ تیری قسم۔ او میری سوانی۔ او چھڈ دے انہاں نوں، مینوں ویکھ، میں مردا پیاں۔ چھڈ دے انہاں نوں۔ کردی پئی آں، پپو ٹپو۔ اے کمینیاں نوں جاون دے، مینوں ویکھ، میں مردا پیاں۔ اوئے ہوئے۔ چلو، چلو۔ مراد آ۔ مینوں۔ اے چھڈ دے۔ کوئی نہیں ٹینا۔ آئے ماں دے رہا۔ چھڈ دے۔ چھڈ دے۔ میں تینوں تیرے گھر والے نال ہی دفن کر دینا ای۔ ایتھے میں آ رہا۔ گل سن جا کے۔ ہائے۔ ایہہ لت the case ہوندا بہوں وڈا۔ ہاں۔ تے جے وچ آئی آپاں آپدی جان بچائی، چوں چاں نہیں ہونی چاہیدی، چل چلیے۔ وگ جا۔ اوئے۔ اور گندی کتے آ۔ ٹیٹڑے ماردی ونی سنی پپلی آ۔ تینوں کائے آکھیا دلیریاں؟ گل تاں سن۔ ہاں۔ اتاں اٹھا۔ اک منٹ۔ اے تمبے دے سہارے میں پپلی اٹھ کو تاں کھوتے دے پھٹے ہویا، چل۔ ہاں، شاباش۔ او کدھر جاؤں اے؟ آیا پپو ٹپو نے، کتے دے پتر نے پپو ٹپو، اوہ سالن لاواں یار۔ اچھا۔ پرا آیا مہمان گھر آیا بیٹھا۔ انہاں کی پکایا؟ انہاں مرغا پکایا ہویا اج۔ ہاں، چل مڑ مینوں۔ ساڈے روز تکدا آ پپو ٹپو۔ مینوں وی لا چل۔ توں تاں گوڈا جیہا مڑ چمدا ہی نہیں اے۔ سارا کہور ہی تیرا اے۔ میرا کیہدا اے؟ انہاں کول میں آکھیا مری لویں آئے۔ ہائے، آ کوئی ڈاکٹر سدا لا، میری تاں پیڑاں نال جان نکلدی پئی اے۔ میں آپ ہی ڈاکٹر ہاں، مینوں وکھا کھاں ماس کے کتھے لگ گئی اے۔ کیہڑی ایمبولینس بلاواں جیندے تے تینوں میں سٹ کے ہسپتال پہنچاواں؟ ہائے، کیہڑے نے؟ بھنوئیے تیرے آ گئے نے ڈاکٹر۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ چیک نہ کہ ڈڑی نکلی پئی اے۔ حکم کرو۔ اے کم تاں ٹھیک اے بھئی تسی ساڈے گھر ہی آئے ہو۔ باقی ایہہ دسو بھئی آ تسی کولیاں کدے چائی؟ پراہنے آئے نے تے مہمان اور سالن والے جیہڑا پپلی بھرا مرغا پکایا ہویا اے۔ میں کہیا سالن کول لا لے۔ پیا اتھے، ایندے کولے میں پچھیا، میں کہیا کدے جاندا پیا؟ مینوں پپلی ککڑ پکائے بیٹھا اے۔ اچھا۔ ہاں، کہ مڑ میں وی جانا بھج کے لایا، میں سارا جہان لیندا پیا تے مینوں کی ہوندا اے؟ استغفر اللہ، تاں تو کانا پالٹا چایا۔ تے میں کہیا کوئی سارے گھر دیاں جیاں جوگے وی لا جاساں، آپ وی کھا جاساں۔ اے، پورے خاندان دا حصہ کوئی نہیں، اسی آپ مسے ڈھڈی وچ بھرے، تینوں کی پوساں؟ لے بھراوا، اور لایا میں تینوں بھاجی دیواں۔ ہائے۔ کولی تاں بھراوا بڑی منحوس اے۔ اس کولی مگر تاں پتہ نہیں کیہڑے کیہڑے رنگ بھرے پئے نے۔ ایندے وچ تاں بھاجی راہ نہیں دیو۔ تے مگر کی راز چھپیا ہویا اے؟ ہاں۔ اے کولی تاں مینوں ہادیہ دی لگدی پئی۔ تسی ادوں گھٹے کولوں کولی لیاندی نا، تہانوں گھلیا بھئی بھجی جا کے سانوں لیا کے دیوو۔ اے میری تاں ہے نا، آئس ڈوگھدی آئی آ۔ کولی میں گھروں آ لیندی، میری اپنی کولی، میں گھر مہمان آئے بیٹھے نیں۔ گھٹے کول مینوں پتہ ہے نا، انہاں دی کولی آئی ہے، میری اپنی کولی ہے۔ اے کل کولی کیویں ایدے آئی ہے؟ پہلے توں مینوں اے دس۔ ساڈی مڑ گھٹے کول منگ لیندی اسی کولی، ساڈے لوک سارے۔ منگی شنگی کائی نہ آئی ہے۔ کل پپلی ایتھے بیٹھا، اڈ کے آن متھے وچ ناگ وانگوں ڈنگ ماریا سو۔ اے کولی ایڈی منحوس ہے نا، ایہناں تے تاں شرابت آئی ہوئی ہے کہ تسی ایہدے وچ سالن کھا لیندے نا، تے تساں ہن جوتا لگے جانا۔ اس کولی دا راز اے ہی نے کہ اس کولی مگر آ میرے سائیں دی لت بھجی پئی نے۔ ہاں؟ ہاں۔